اب جس کے جی میں آئے وہی روشنی پائے، ہم نے دل جلا کے سرِ راہ رکھ دیا۔ اساں ایہہ کیمرے والے واسطے ہک دوہڑا آکھوں کہ اساں آپ توں آپ ٹھگیوݨا ہا، تسی ٹھگدیاں تائیں تاں رہو ہا۔ تاڑی مریسو، میرا مزاج بݨاؤ، ہک واری میں تہانوں بڑا بڑا کجھ سݨاوݨا چاہنا۔ اساں آپ توں آپ ٹھگیوݨا ہا، تسی ٹھگدیاں تائیں، عصمت سگلا، تسی ٹھگدیاں تائیں تاں رہو ہا۔ ہاں نے چمݨا قاسم پیراں نوں، ہنجوں وگدیاں تائیں تاں رہو ہا۔ تے کنڈ مگروں سانجھ اوکھیری سہی، اوئے متھے لگدیاں تائیں تاں رہو ہا۔ چلو قبر نہ ویکھو ہا، مر گیاں دی ساہ تکدیاں تائیں تاں۔ چلو قبر نہ ویکھو ہا، مر گیاں دی ساہ تکدیاں تائیں تاں رہو ہا۔ اور دوہڑا، مہربانی ملک عصمت سگلا۔ دوہڑا جیہڑا تہانوں میں سݨاؤ آسوں نا، اوہ تاں ربی کیمرے والے واسطے شعر یاد آ گیا کہ گل کر کے گل تے قائم رہویندے۔ مڑ ادوں آہدے او نویں سݨایا کر، تے ادوں مڑ نویں سݨاوݨ واسطے تھوڑا جیہا عقل وی چاہیدا ہوندا تے سݨاوݨ واسطے چاہیدا۔ پرانے تہانوں ہوندن یاد، تسی فوراً تاڑی چا مریندے ہو۔ دوہڑا سݨیا ہے، گل کر کے گل تے قائم رہویندے۔ گل کر کے پڑ چوں ہٹݨا کی؟ راوی دے راٹھ بندے ہو۔ گل کر کے گل تے قائم رہویندے، گل کر کے پڑ چوں ہٹݨا کی؟ دکھ سجݨ دا چاویے سر دے کے، مڑ سٹݨا کی تے تھکݨا کی؟ دکھ سجݨ دا چاویے سر دے کے، مڑ تھکݨا کی تے سٹݨا کی؟ ہنجوں اکھیں دے وچ پئے روز کتیوݨ، ہنجوں اکھیں دے وچ پئے روز کتیوݨ، یار مڑ رووݨا کی تے جھٹݨا کی؟ جتھے قاسم دلاں دے سودے ہووݨ، اتھوں وٹݨا کی تے کٹݨا کی؟ جتھے قاسم دلاں دے سودے ہووݨ، اتھوں وٹݨا کی تے کھٹݨا کی؟ اور ہک شعر، مہربانی قبلہ پیر و مرشد سید اسد ریاض شیرازی صاحب۔ سائیں، ہک شعر ہور، ہک شعر ہور۔ شعر اج میں شاید پہلی واری سٹیج تے پڑھدا پیا ہوساں، تساں توجہ کرنی۔ ایہہ جیہڑے شاعر ہوندے نا، انہاں دا کدی کدی نا، ایتھے بھائی جان، کرسیاں سپ ہے یا پاݨی ہے یا کوئی بندہ مطلب ہے ہلکا ہویا ودا ہے۔ تھوڑی جیہی توجہ کرو، ہک بندہ مینوں پتہ ہے اگلیاں نوں دھکی کھڑا ہے۔ سارے رل کے اوہنوں دھک دیو، کوئی مسئلہ نہیں، مشاعرہ ہے۔ سائیں، دوہڑا میں سݨیندا پیاں کہ انسان کجا، یار میں اوہ پرانے مڑ شروع کر دیوݨے نہیں تاں۔ انسان کجا، میتھوں رب وی پچھیا ہے، ہویا کتنا ہک نقصان ہے۔ میں اٹھ غزلاں تے 15 دوہڑیاں تے سال نہیں ٹپیندا، تسی میرا نویں سݨے تاں کرو۔ انسان کجا، میتھوں رب وی پچھیا ہے، ہویا کتنا ہک نقصان ہے۔ او تینوں ہٹکیا نہ، ایڈا کفر نہ کر، اللہ میں آں، اوہو انسان ہے۔ تینوں ہٹکیا نہ، ایڈا کفر نہ کر۔ تینوں ہٹکیا نہ، اس پاسوں ایڈی آواز نہیں آندی۔ جتنے جوشیلے چھوہر کھلوتے، تساں کہیں جلیبیاں نہیں میلے توں کھادی ہوئی۔ رل کے بولو یار شعر تاں۔ آئے، اتلے، ہائے، ہائے، چس آئی۔ ہاں، سائیں، سائیں، انسان کجا، میتھوں رب وی پچھیا ہے۔ دوہڑا سݨ کے اخیر تے توجہ کریا ہے۔ انسان کجا، میتھوں رب وی پچھیا ہے، ہویا کتنا ہک نقصان ہے۔ تینوں ہٹکیا نہ، ایڈا کفر نہ کر، اللہ میں آں، اوہ انسان ہے۔ مینوں نہ کر سجدے، اللہ پیا آہندا ہے، مینوں نہ کر سجدے، پر اوہنوں ویکھ تاں سہی۔ مینوں نہ کر سجدے، پر اوہنوں ویکھ تاں سہی۔ مینوں نہ کر سجدے، پر اوہنوں تاں سہی، کیوں قاسم غلط گمان ای، او جیندے کان بہاریاں۔